بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میں نکما، نکھٹو، گھروں باہروں ویہلا، کم دا نہ کار دا، تہاڈا اپنا میزبان چوہدری اختر سمیل جوکا۔ مارکا گل انج ہے بھئی، اج کل سوشل میڈیا تے اک جیہڑا سکرین شاٹ ہے نا، کسے بہوں وڈے صحافی دا، صحافی نہیں، میں صحافی تاں اوہنوں نہ آکھساں، صحافی ہے، اوہ بہوں وائرل ہے۔ کسے پولیس والے بھرا نوں میسج کر کے آہندا پیا ہے بھئی کسے نوں چھرا مار کے نا تے مینوں جیہڑی اخبار دا خرچہ ہے نا، اوہ دے۔ ہن ایہہ چھرے توں مراد کی ہے؟ کینوں آہندا پیا بھئی چھرا مار کے تے مینوں اخبار دا خرچہ دے؟ سوچن والی گل ہے نا یار۔ یار، تسی وی سوچو تے میں وی سوچدا۔ مینوں تے نہیں سمجھ آندی پئی اے بھئی ایہہ ساڈے پولیس والے بھرا نوں کی آہندا پیا ہے بھئی کینوں چھرا مار۔ ایہہ کتھوں دا صحافی ہے؟ میں صحافی تاں اوہنوں نہیں آکھ سکدا، صحافی ہے، صحافی سمجھدے ہو نا؟ صواد الف فے فی، صحافی۔ کی صحافت ہے یار؟ ایہہ اوہ لوگ ہن جیہڑے صبح دا ناشتہ تے دوپہر دا ناشتہ تے مڑ رات دا ناشتہ لوگاں نوں بلیک میل کر کے کھاندے ہن تے تاں ایہہ راتی گھر سمدے نیں۔ انہاں دا علاج کی کیتا جاوے؟ میرے کول وی کوئی نہیں، ناظرین کول وی کوئی نہیں۔ ایہہ کون انہاں دا علاج کرے؟ جس قبیلے نال تعلق ہے نا، جس قبیلے نال ایہہ ہے، اوہ کدی ہیڈ فون چوری کر لیندے نیں، کدی کائی حرکت کردے نیں۔ ایہہ لوکاں نوں چھرا مارن دی گل کردے نیں۔ حد ہو گئی ہے بھائی، سمجھ نہیں آندی پئی یار۔ تے خبرے جیہڑی ساڈی ایہہ تحصیل بھوانے دی پولیس ہے، ایہہ کیوں چپ ہے؟ ساڈی تے ساریاں دی ایہہ گزارش ہے ڈسٹرکٹ پولیس آفیسر چنیوٹ اگے، ڈی ایس پی سرکل بھوانا اگے، ایس ایچ او تھانہ بھوانا اگے، بھائی جیہڑی انہاں دی طبیعت ہے نا، اوہ صاف ہونی چاہیدی ہے۔ تے بھراواں، تہاڈا کی کمنٹ ہے بھئی ایہہ ہونا چاہیدا، نہیں ہونا چاہیدا؟ میرے چینل نوں سبسکرائب کرنا ہے تے جواب وچ اپنا کمنٹ لازمی دینا ہے۔ ہن واسطے اتنیاں ہی گلاں۔ جے زندگی دتی اجازت، جے زندگی دتی مہلت، نویاں گلاں دے نال تہاڈی خدمت وچ دوبارہ حاضر ہوساں۔ اپنے میزبان اختر سمیل جوکا نوں دیو اجازت۔ اللہ حافظ۔